توں جیلے بھائی غلام عباس قمر دا اسی ناں سنیا۔ بہرحال، انہاں دے بیٹیاں دی شادی اور ساڈی حاضری، ایہہ سمجھو ساڈے بھتیجیاں دی شادی ہے۔ مختصر جیہا ٹائم ہے جی۔ میں بہت مشکور ہاں بھائی ارشاد حسین ٹیڈی صاحب دا اور حاجی منصور علی ملنگی صاحب دا کہ مختصر جیہا دو یا چار دوہڑے، اور امید ہے کہ مینوں تسی مہمان سمجھ کے میری تسی حوصلہ افزائی کرنی۔ میں بھائی صاحب جناب غازی عباس دی شان وچ اک بند پیش کرینا، نہایت توجہ جی۔ کہ 14 معصوم دی کل دی کل جاگیر دا نام عباس ہے۔ سائیں مکو آکھدے۔ ایہہ بھائی صاحب، اسی ٹائم the مال ہے۔ 14 معصوم دی کل دی کل جاگیر دا نام عباس ہے۔ نبوی صحبت دیاں سبقاں دی تفسیر دا نام عباس ہے۔ بھائی حمزہ، جعفر تے حیدر دی شمشیر دا نام عباس ہے۔ ایمان آہدا رب قادر دی تقدیر دا نام عباس ہے۔ بڑی مہربانی۔ بھائی جان، جیہڑے 2 منٹ نا، صرف میرے ول توجہ کرو، انہاں آندیاں ویندے رہنا اسے توں۔ اچھا، اک دوہڑا تہاڈی نذر کہ جدے نظر بھنوائیں اگوں توں دسنا، جدے نظر بھنوائیں اگوں توں دسنا۔ او بندہ ہور دسیندا ہی کوئی نہیں، تیتھوں نکھڑ کے زلفی زندگی دا میتھوں وقت دکھیندا ہی کوئی نہیں۔ اللہ پاک دے وس اللہ راسیاں توں، اوئے ہن کوڑ مریندا ہی کوئی نہیں۔ جداں تیرے ساتھ تے نہ اپنا، انجے جانے جیندا ہی کوئی نہیں۔ بڑی مہربانی۔ سائیں، اک مینوں حکم آہی بھائی فیاض حسین قومی صاحب دا، اک مسلسل قطعہ ہے صاحب۔ قطعے دا عنوان ہے کہ کوئی دیوانہ اپنے محبوب دے شہر وچ روزانہ جاوے۔ اک دن محبوب سوال کیتا کہ ساڈے شہر روزانہ کیوں آنا؟ او دیوانہ آون دا سبب دسیندا، میں پہلے ہی عرض کیتا، تسی میرے ول توجہ کرو۔ او دیوانہ آہدا، اے دل لچکن نہیں گھر دیندا، میں تیرے شہر تاں آنا۔ اے دل لچکن نہیں گھر دیندا، میں تیرے شہر تاں آنا۔ متاں متھے خدا لا چا، سرے بازار تاں آنا۔ اکھیں دی پیاس بجھدی اے، کرن دیدار تاں آنا۔ حسینہ تے جمیلہ دا توں اے شاہکار تاں آنا۔ لگدی اے مینوں مٹھی، کرن گفتار تاں آنا۔ کرے آ خیال رعیت دا میرا سردار تاں آنا۔ او میرے نت نت تے آون دی بناوٹ زلفی نہ سمجھیں، قسم اے رب کعبہ دی، مینوں اے پیار تاں آنا۔ بڑی مہربانی، آپ تاڑی تو مارو بھائیو۔ اچھا تو سائیں، آخری شعر دی، دس پیا کر کملیاں اکھیاں نوں، بھاویں سجن بلایا نہ کر۔ دس پیا کر کملیاں اکھیاں نوں، بھاویں سجن بلایا نہ کر۔ او کے حال اے دوروں پچھ لیا کر، مینوں کول بہایا نہ کر۔ تیرے کدی کدی شہر آویندا ہے، او ساتھوں مکھ پرتایا نہ کر۔ اونج